وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا آمنت بالله صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بآواز بلند درود و سلام اللهم صل على سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله وعلى آلك وأصحابك يا سيدي يا نور العينين حمد و ثنا دے بعد نہایت ہی واجب الاحترام واجب القدر دوستو بزرگو بندہ ناچیز نے جناب دوستان دے سامنے اللہ جل جلالہ و اما نوالہ دی لارے بے عیب کتاب قرآن مجید فرقان حمید وچوں آیہ مبارکہ دا کچھ حصہ تلاوت کردہ شرف حاصل کیتا حق تبارکہ و تعالی دی بارگاہ وچ دعا ہے مالک اس بندہ ناچیز دے دل دماغ زبان تے کلمت الحق جاری فرمائے رب تعالی مینوں توانوں سن کے عمل دی توفیق نصیب فرمائے عزیزان محترم آج دی اے نورانی وجدانی محفل ایصال ثواب دی محفل چودھری محمد بوٹا گیل صاحب انہاں دی زوجہ محترمہ دی کل خانی دی محفل پاک وچ آپاں سارے دوست احباب شامل ہوئے ہیں اللہ تبارک و تعالی آپاں ساریاں دا مل بینا ذکر خیر کرنا ذکر خیر سننا اپنی بارگاہ ربوبیت وچ قبول فرمائے حق تعالی قبول فرما کے مرحومہ مغفورہ دی مغفرت فرمائے اللہ مرحومہ دی قبر دے کروڑا رحمتاں دا نزول فرمائے دوستان گرامی آج جس موضوع دے اتے ناچیز نے لب کشائی کرنی ہے وہ ہے والدین دی عظمت اور شان اور بالخصوص ماں دی شان تساں دوست احبابہ دی خدمت وچ کچھ محبت بھریاں گلاں عرض کرنیاں نے دعا کرو اللہ رب العزت مینوں حق سچ بیان کرن دی توانوں سن کے عمل دی توفیق عطا فرمائے آیہ مبارکہ میں تلاوت کی تھی
پہلا پارا سورت بقرہ دی آیت نمبر 83۔ اللہ نے ارشاد فرمایا وَإِذْ محبوب یاد کرو گو ویلا اخذنا جدو اساں وعدہ لیا میثاق بنی اسرائیل کولو یعنی یعقوب نبی دی اولاد کولو لا تعبدون الا اللہ کہ رب تو علاوہ کسی دی عبادت نہیں کرنی وَبِالْوَالِدَيْنِ احسانا تے والدین دے نال حسن سلوک کرنا ہے۔ دوستو جے غور کیتا جاوے تے والدین دی عظمت اور شان ایدے کولو ود کے کیویں بیان کیتی جا سکتی ہے کہ اللہ رب العزت دی ذات ببرکات نے جتھے جتھے بھی اپنی عبادت دا ذکر فرمایا ہے اپنی عبادت دے نال اللہ نے والدین دے نال حسن سلوک کرن دا ذکر فرمایا ہے۔ وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ عبادت میری کرنی ہے وَبِالْوَالِدَيْنِ احسانا تے والدین دے نال حسن سلوک کرنا ہے۔ آیت نمبر 2 اللہ نے فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ احسانا عبادت میری کرنی ہے والدین دے نال حسن و سلوک کرنا ہے۔ آیت نمبر 3 اللہ نے فرمایا وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ احسانا عبادت میری کرنی ہے میرے نال کسی دوجے نو شریک نہیں ٹھہرانا تے والدین دے نال حسن و سلوک کرنا۔ اچھا پھر قرآن وچ اللہ رب العزت دی ذات نے نہ کلی ماں دا ذکر کیتا ہے تے نہ کلے باپ دا ذکر کیتا ہے، والدین دا لفظ آیا ہے، ماں دا بھی اللہ نے ذکر کیتا ہے، اللہ رب العزت دی ذات ببرکات نے باپ دا بھی ذکر کیتا ہے۔ چوتھی آیہ مبارکہ اللہ نے فرمایا وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ فرمایا اسا انسان کو وصیت کی تھی۔ ابن منظور رضی اللہ تعالی عنہ لسان العرب دے اندر لکھ دے نے کہ لِأَنَّ الْوَصِيَّةَ مِنَ اللَّهِ تَعَالَى هِيَ فَرَضٌ جو تو وصیت کی نسبت رب دی طرف ہو جاوے پھر ادھے تو مراد فرض ہو جائے، یعنی اس مالک نے فرمایا اساں انسان دے فرض کر دیتا ہے۔ مالک کی فرمایا والدین دے نال حسن و سلوک والدین دے نال پیار اور محبت۔ چوتھی آیہ مبارکہ ابتدا اللہ رب العزت نے دوواں دا ذکر کر کے فرمائی، ماں دا بھی اللہ نے ذکر کیتا ہے اللہ نے باپ دا بھی ذکر کیتا ہے، لیکن اس آیہ مبارکہ دے جڑے اگلے جملے نے اگلے جملیاں دے اندر رب ذوالجلال نے کلی ماں دا تذکرہ چھیڑ دیتا ہے۔ تو اسی ایک باری ذوق دے نال محبت دے نال سبحان اللہ آکھو کہ میں اللہ دا قرآن عزیزان گرامی توجہ فرما اللہ وحدہ لا شریک دا مبارک فرمان رب ذوالجلال نے فرمایا وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ
اللہ نے فرمایا اسا انسان دے فرد کر دیتا ہے، اسا انسان دے وصیت کیتی ہے، اسا انسان دے فرد کیتا ہے۔ مالک و مولا انسان دے کیڑی چیز فرض کیتی ہے؟ رب ذوالجلال نے فرمایا بِوَالِدَيْ والدین دے نال حسن سلوک نو اسا فرد کر دیتا ہے، والدین دے نال پیار دے محبت نو اسا فرد کر دیتا ہے۔ میرے نبی دے غلاموں، اللہ تبارک و تعالی دی ذات نے اگلے الفاظ دے اندر کلمات کا ذکر فرمایا۔ رب نے فرمایا حملتہ امہ وہنن علی وہن وفصالہ فی عامین ان اشکر لی ولوالدیک۔ اللہ رب العزت نے ماں کا ذکر کیتا، کریم مالک نے فرمایا حملتہ امہ، فرمایا بڑی جس ماں نے تمہیں 9 مہینے اپنے پیٹ کے اندر رکھا ہے، جس ماں نے 9 مہینے تہاڈا بوجھ چک کے اپنے پیٹ کے اندر رکھا ہے، اللہ نے فرمایا تہاڈی او ماں جس ماں نے اپنے لاڈلے دی خاطر یا اپنی لاڈلی دی خاطر اساں جدوں پیٹ کے اندر آئے ماں نے ہر اس چنگی چیز میں کھانا چھڑ دیتا ہے جہی چنگی چیز اولاد واسطے نقصان دہ ہوتی ہے۔ اللہ فرماتا ہے او ماں جن 9 مہینے تانوں پیٹ دے اندر رکھیا ہے، 9 مہینے تہاڈی ماں نے تہاڈا بوجھ چکیا ہے۔ میرے نبی دے غلاموں، مالک الملک نے فرمایا 9 مہینے ماں دے پیٹ دے اندر تساں اپنا وقت گزاریا، وقت گزارن تو بعد تسی دنیا دے تے آ گئے، تہاڈی دنیا دے پیدائش ہو گئی، تسی دنیا دے تہاڈی ولادت ہو گئی۔ اللہ نے فرمایا وَفِصَالُهُ فِي عَامَيْنِ، تہاڈی اس ماں نے پھر تانوں 2 سال تک دودھ پلایا ہے، دودھ نہیں بلکہ میں یہ آکھا ماں جگر دا خون پلا کے اپنی اولاد دی پرورش کر، ماں اپنے جگر کا خون پلا کے اپنی اولاد کی پرورش کر دیئے۔ علیلہ نے گرامی اللہ رب العزت نے فرما دیتا انشکر لی ولوالدیک، مالک نے فرمایا ہن تہاڈے تے لالے میں تساں میرا بھی شکر کرو تے اپنے والدین دا بھی شکر کرو۔ والدین دی عظمت اور شان سن کے جدا جدا سینہ ٹھٹا ہوا ہے، سینے دا زور لا کے بولو سبحان اللہ۔ عزیزان گرامی تساں قرآن سماعت کیتا ہے، قرآن دے اندر اللہ نے ماں دا بھی ذکر کیتا ہے، باپ دا بھی اللہ نے ذکر کیتا ہے، پھر کلمہ دا بھی اللہ نے تذکرہ چھڑیا ہے۔ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے مبارک فرمان وچوں ماں دی عظمت اور شان عرض کردا جاواں۔ بخاری شریف دی حدیث پاک عرض کر رہا ہاں، حضرت سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ حدیث پاک دے راوی نے ارشاد فرماتے نے نبی پاک صاحب لولاک دا مبارک دربار لگا ہویا ہے، حضور کے دربار اقدس کے اندر میرے نبی دے غلام جھوٹ بڑھا کے بیٹھے ہوئے نے، نبی دی بارگاہ وچ ایک شخص آئے خدمت ہویا ہے، شخص نے آ کے ایک سوال عرض کیتا ہے، شخص آتا ہے کملی والے ارشاد فرماؤ میری محبت کا سب نالو زیادہ حقدار کون ہے؟ نبی پاک نے سوال سنیا، صحابہ فرماتے نے غلام نے سوال بھی بڑا دلچسپ کیتا، مدینے والے نے جواب بھی بڑا دلچسپ جداں دا سوال سی اللہ دے محبوب نے جواب بھی ہونے دا عطا فرمایا۔ سوال کرنا سی میری سرکارہ نے فرمایا امکا، حضور نے فرمایا تیری ماں تیری محبت دے سب نالوں زیادہ حقدار ہے۔ غلام عرض کر دینے دوسرے باروں نے پھر عرض کی تھی کملی والے سب نالوں میری محبت دا زیادہ حقدار کون ہے؟ میرے نبی نے پھر فرمایا امکا تیری ماں تیری محبت دے زیادہ حقدار ہے۔ نبی دے غلام نے پھر تیسرے بارہ سوال کیتا لجپالا کملی والے میری محبت دا زیادہ حقدار کون ہے؟ میرے نبی نے فرمایا امکا تیری ماں۔ صحابہ فرماتے نے جب چوتھے بارہ سوال کیتا حضور میری محبت دا حقدار
سب نالوں زیادہ کون ہے؟ میرے نبی نے فرمایا ابو کا تیرا باپ ہے۔ 3 حصے ماں دی محبت نو اللہ نے عطا فرمائے نے، ایک حصہ رب ذوالجلال نے باپ نو عطا فرمایا ہے۔ عزیزان گرامی، محبتہ دے اندر والدین دے پیار دے اندر بانڈ صرف مصطفیٰ نے نہیں فرمائی بلکہ مصطفیٰ دے خدا نے بھی، مصطفیٰ نے صرف وعد نہیں فرمائی، مصطفیٰ دے خدا نے بھی وعد کی دیئے۔ نزہت المجالس و منتخب النفائس کے اندر علامہ عبدالرحمن صفوری رحمت اللہ تعالیٰ علیہ آپ ایک لکھ دینے، آپ فرمو دینے اللہ دے نبی حضرت سیدنا موسیٰ کلیم اللہ پیغمبر آپ ایک بار رب دی بارگاہ وچ عاجزانہ التجا کر دینے، رب دی بارگاہ وچ عرض کر دینے مالک و مولا مالک و مولا میں کوئی وصیت ارشاد فرما جس وصیت تے میں عمل کر کے اپنا وقت گزارا۔ میرے نبی دے غلام موسیٰ کلیم نے عرض کی تھی، اللہ نے فرمایا موسیٰ نبی میں تینوں تیری ماں دے حوالے دے نالی وصیت کرنا وا، تیری ماں دے نسبت دے نالی میں تینوں وصیت کرنا وا، تو اپنی ماں دے نال محبت کر، اپنی ماں دے نال حسن دے اخلاق دے نال پیش آ، اپنی ماں دے نال اچھا اخلاق کر۔ حضرت سیدنا موسیٰ کلیم اللہ پیغمبر نے پھر عرض کی تھی مالک و مولا میں نے کوئی وصیت ارشاد فرما۔ رب ذوالجلال نے دوسرے بارہ بھی ارشاد فرمایا موسیٰ نبی میں تینوں تیری ماں کے حوالے دے نال وصیت کرنا وا، اپنی ماں دے نال محبت کر، اپنی ماں دے نال حسن دے سلوک کر، اپنی ماں دے نال پیار کر۔ حضرت موسیٰ پیغمبر نے تیسرے بارہ عرض کی تھی مولا میں نے کوئی وصیت ارشاد فرما۔ اللہ نے پھر بھی یہی ارشاد فرمایا میں تینوں ماں دے حوالے دے نال وصیت کرنا وا۔ علامہ عبدالرحمن صفوری لکھ دینے آپ فرما دینے موسیٰ کلیم اللہ نے 1 بارہ نہیں 2 بارہ نہیں 3 بارہ نہیں 5 بارہ نہیں 8 بارہ موسیٰ نبی نے یہی عرض کی دیا۔ اللہ نے فرمایا میں تینوں تیری ماں دی نسبت نال وصیت کرنا، اپنی ماں دے نال پیار کر، اپنی ماں دے نال محبت کر، اپنی ماں دے نال حسن دے سلوک دے نال پیش آ۔ میرے نبی دے غلام حضرت موسیٰ کلیم اللہ پیغمبر نے جدو 9ویں مرتبہ عرض کی تھی مالک و مولا میں نے کوئی وصیت ارشاد فرما۔ رب ذوالجلال نے 9ویں مرتبہ ارشاد فرمایا تیرے باپ دی نسبت نال تیرا اے رب وصیت کرنا، اپنے رب دے اپنے باپ دے نال محبت کر، اپنے باپ دے نال پیار کر، اپنے باپ دے نال شفقت کر۔ میرے نبی دے غلاموں اے بند کملی والے نے نہیں کی تھی، رب ذوالجلال دی مبارک ذات نے بھی اے بند کی تھی۔ عزیزان گرامی اللہ رب العزت دی مبارک ذات نے ماں نو بھی بڑیاں عزت کیتیاں نے، اللہ نے باپ نو بھی بڑیاں شاناں دے مقام عطا کیتے نے۔ سنگیو ہن دل دے ہاتھ رکھ کے میری اگلیاں گلاں سننیاں نے۔ اوے ماں باپ کچھ کرن جوگا بھی نہ ہووے، بیڑے دے اندر بیٹھا بھی ہووے، پھر بھی گھر دی رونق لگ دے نے، پھر بھی ماں ہوئے تے گھر دی رونق ہوندی ہے، باپ ہوئے تے گھر دی رونق ہوندا ہے۔ بندہ سارا دن محنتاں کر کے، بندہ سارا دن مزدوریاں کر کے، بندہ سارا دن نوکریاں تے ڈیوٹیاں کر کے تھکاوٹ اپنے جسم دی اندر پا کے جدو آوندا ہے، خدا دی عزت دی قسم ہے بندہ جدو اپنے گھر دی دہلیز ٹپدا ہے، یا بابے دا چہرہ نظر آندا ہے یا ماں دا چہرہ نظر آندا ہے، ساریاں دکھ تکلیفاں دور ہو، ساریاں او دکھ تکلیفاں ختم ہو جاندیاں نے، ساریاں او دکھ تکلیفاں دور ہو جاندیاں نے۔ میرے عزیز دوستا جے والدین زندہ نے تے والدین دی خدمت کر کر کے اپنا وقت گزار، والدین دے نال پیار دے محبت کر کر کے اپنا وقت گزار۔ یاد رکھ جدو تیری ماں تیرے تو پردہ کر گئی، جدو تیری ماں دی آنکھاں میٹ گئیاں، پھر کوشش
حسین دے سونی صورت نظر نہیں آن والی جدو اے اماں نے تیرے تو جدائیاں پایا اماں نے تیرے تو جدو مکھ موڑیا پھر رونا پھرے گا اپنی ماں نو یاد کردا پھرے گا رو رو کے آکھدا پھرے گا کہ مینوں یاد آ تیریاں آیا چھڑیاں لایا نیا جائے مارانی مینوں یاداں تیریاں آیا نیا جائے مارانی اسی بس بھی آکھاں گے ساڈیاں اے گلاں باتاں کرن دے باوجود سانوں نہ ماں دی صورت نظر آنی ہے نہ سانوں باپ دی صورت آنی ہے میں گل عرض کیتی ہے اللہ نے ماں نو بھی بڑے مقام عطا کیتے نے اللہ نے باپ نو بھی بڑے مقام عطا کیتے نے ماں دی عظمت اور شان دے حوالے دے نال اگلی حدیث مبارک میں عرض کردا جاواں حدیث مبارک ترمذی وچوں میں عرض کر رہا ہاں توجہ دے نال سماعت کر عن عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ قال ان رجلا اتى النبي صلى الله عليه وسلم فقال يا رسول الله عليك الصلاة والسلام إني أصبت ذنبا عظيما فهل لي توبة فقال النبي صلى الله عليه وسلم هل لك من أم قال لا فقال النبي صلى الله عليه وسلم هل لك من خالة قال فبرها أو كما قال عليه السلام سبحان اللہ دی داد ویسے بڑھ سی سینے دا زور لا کے بولو سبحان اللہ میرے نبی دے غلامو حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہما حدیث پاک دے راوی نے آپ ارشاد فرماتے نے میری سرکاراں دا دربار نبوت لگا ہویا ہے حضور دی دربار اقدس دے اندر ایک غلام حاضر ہویا ہے آ کے عرض کردا انی اصبت ذنبا عظیما کملی والے میرے کو ایک گناہ سرزد ہو گیا ہے حضور میں ایک ذنب کر بیٹھا ماں میں ایک گناہ کر بیٹھا ماں حضور میں نے کوئی توبہ دا طریقہ ارشاد فرماؤ حضور میں کرا دے ہوں کی کرا پہلیو اس حدیث پاک وچو ایک عظیم نکتہ کد کے جناب نو دین لگا ماں اور غور فرماؤ اور والا گناہ اور والا بندہ گناہ اس رب دا کر کے آیا ہے گناہ اس رب دا کر کے آیا ہے پر آیا میرے محبوب دے در دے بیٹھا آیا میرے نبی دی پاک بارگاہ وچ بیٹھا ہے حق تے اے برداشت کہ رب دی ذات دا گناہ کیتا رب تبارک و تعالی دی نافرمانی کیتی اللہ تبارک و تعالی دی ذات مبارکات کو معافی طلب کردا مالک و مولا میں گناہ کر بیٹھا ماں مینوں معافی عطا فرما اج رٹے پہ لگ دے نے اے گل اج آنکھاں نوں پیا ملدیاں نے اے رٹے پہ لگ دے نے کہ صرف رب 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 کولوں منگیا جاوے اوے میں نہ بیلیو کسے فاقہ دے وسیلے دینا
اطاعت رب کردا ہے پر رب دیندا کسی دے وسیلے دے نال میری کی مجال گل کولو کرا انشاءاللہ اللہ دے قرآن وچ ثابت کر کے جاواں گا میرے نبی دے غلاموں گناہ نے رب دا کیتا ہے آیا میرے محبوب دے در تے بیٹھا ہے کیونکہ قرآن جانن والا سی قرآن پڑھن والا سی قرآن سمجھن والا سی رب ذوالجلال دی ذات مبارکات نے واضح الفاظ کے اندر اعلان جو فرما دیتا ہے اللہ نے فرمایا وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوكَ رب نے فرمایا او کالیا کالیا زلفاں والے انہاں لوگوں نے ارشاد فرما دے اپنے لوگوں اپنے غلاموں نے اعلان کر دے مالک مولا اعلان کی کرا فرمایا انہوں آنکھ دے اگر یہ اپنی جانا دے ظلم کر بیٹھے ظلم تو مراد اس کا دے گناہ ہے اگر یہ بندے اپنے آپ نے گناہ دی دل دے اندر ڈبو دے اگر یہ گناہ کر بیٹھے اپنی جانا دے ظلم کر بیٹھے مالک مولا پھر کی کرن اللہ نے فرمایا جاؤ محبوبہ انہوں آنکھ دے تیرے بوئے تے آ جان بس توبہ دی مہر دولا دینی میں اللہ نے انہوں دی بخشش فرما توبہ دی مہر دولا دینی انہوں آنکھ دے وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوكَ اگر اپنی جانا دے کر بیٹھنا ظلم پریشان نہ ہوں گھبران نہ حبیب اپنے تے میرے درمیان تینوں رکھ دیں تیرا وسیلہ پا کے تیرے در تے آ جان تیرے بوہے تے آ جان بس مہر تو لا دیویں میں رب تبارک و تعالی نے گناہاں دے اپنی رحمت دا کلم بنے عزیزان گرامی میں عرض کر رہا سا میرے نبی دا دربار لگا ہویا ہے حضور دے دربار دے اندر غلام نے آ کے عرض کی تھی لجپالا میں گناہ میرے گلو سرزد ہویا ہے میں گناہ کر کے آیا ہوا کوئی طریقہ دسو میں توبہ کرا دے کس طرح کرا میرے نبی نے غلام دے سوال دے پھر سوال کیتا حضور علیہ السلام نے ارشاد فرمایا کملی والے نے فرمایا اللہ کا میں امین اے دس تیری ماں زندہ ہے کہ نہیں تیرے پیدا کرنے والی ماں دنیا دے تے موجود ہے کہ نہیں غلام عرض کرتا ہے کملی والے چلی گئی ہے میری ماں دنیا کو پردہ کر گئی ہے میری ماں ہو دنیا کو موجود نہیں میرے نبی نے فرمایا غلامہ اے دس تیری ماں دی ہمشیرہ یعنی تیری خالہ زندہ ہے کہ نہیں عرض کردہ کالا نام لجپالا میری خالہ زندہ ہے میری خالہ حیات ہے میرے نبی نے ارشاد فرمایا جا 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 کے اپنی خالہ دے نال محبت کر اپنی خالہ دے نال جا کے حسن سلوک کر حضور نے فرمایا اے حسین دا نانا تمہیں ڈگری دے رہا ہے اللہ نے تیری مغفرت فرما اللہ نے تینوں معافی عطا فرما چڑھنی ہے اللہ رب العزت دی مبارک ذات نے تیری بخشش فرما